حضرت عبدالرحمن جامی تیاری کر کے مدینہ طیبہ دے اس قافلے دے نال مل گئے قافلہ مدینہ طیبہ ول جا رہے ہو دل بڑا راضی ہے میں یار دے روزے تے جاواں گا لوگوں سارے قافلے دے نال بڑے جھوم دے جا رہے ہیں جڑے ویلے رات پہ گئی قافلہ رک گیا ساری رات تارے گندیاں گزاری لوگوں جڑے ویلے سویرے ہو گئی فرمان لگے قافلے والیوں اٹھو مدینہ چلیے حضرت عبدالرحمن جامی قافلے دے نال جا رہے لوگوں جڑے ویلے مدینہ طیبہ دی جو تو بار قافلہ رک گیا ادھر قافلہ رک کے جڑے ویلے ٹرن لگا اچانک ایک ستر سوار آیا آ کے کہن لگا اے قافلے والے ہو تہاڈے قافلے وچ کوئی عبدالرحمن مولوی عبدالرحمن جامی تے نہیں سارے قافلے والے ایک دوسرے ول ویکھدے نے حضرت عبدالرحمن جامی فرماندے نے خیال آیا مینوں تے جان دئی کوئی نہیں مینوں پہچان دئی کوئی نہیں او کہن لگا تہاڈے وچوں عبدالرحمن جامی کون ہے فرماندے نے خیال آیا مینوں جاندا کوئی نہیں انہیں تیسری بار آکھیا کملی والے دا پیغام لے کے آیا تہاڈے وچ عبدالرحمن جامی کون ہے حضرت عبدالرحمن جامی کہن لگے مینوں تے جاندا کوئی نہیں پر کملی والے جنوں کوئی نہیں جاندا انہوں تسی جان لیندے سونیا تیری بارگاہ والے آ رہے ہیں کملی والے آقا علیہ السلام دیو غلاموں عبدالرحمن جامی کہن لگے دسو نا کملی والے دا کی پیغام ہے اوہ ستر سوار کہن لگا عبدالرحمن جامی نبی کریم دے روزے دا پہرے دار سرکار نے فرمایا جا جا کے پیغام دے دے عبدالرحمن جامی ساڑے مدینے نہ آوے ساڑے روزے تے نہ آوے عبدالرحمن جامی فرما دینے چیخا نکل گئیاں فرما نے خیال آیا سونیا میں تے دعاواں منگدا رہیا کملی والے ایک باری کرم فرما دے سونیا کیڑی غلطی ہو گئی ادھر قافلہ ٹر پیا عبدالرحمن جامی ترلے مار دینے رو کے عرض کر دینے کو منو بھی نال لے جاؤ کو منو بھی نال لے جاؤ قافلے والے جا رہے نے آپ نے کی کیتا انہاں قافلے والیاں دیاں بکریاں دے اجڑ وچ آ کے انہاں بکریاں دے وانگ پہ ٹر دے نے مینوں کوئی ویکھے نا میں بھی یار دے روزے تے چلا جاواں او پھر ستر سوار آ کے کہن لگا جامی نبی کریم فرما رہے مدینے نہ آیا ہوئی حضرت عبدالرحمن جامی اس اجڑ چو باہر نکل کے روئی جا رہے لوگوں قافلہ ٹردا جا رہا آپ نے کی کیتا قافلے والیاں دے آ کے بستریاں چ چھپ گئے مینوں کو ویکھے نہ میں بھی یار دے روزے تے چلا جاواں او تیسری باری ستر سوار آ کے کہن لگا جامی نبی کریم دا پیغام مدینے نہ آیا وی حضرت عبدالرحمن جامی اس ستر سوار دے قریب گئے جا کے کہن لگے مینوں انہاں تے دس میرا قصور کی ہے سرکار دی بارگاہ چ عرض کرنی سی سونیا کیڑی غلطی ہو گئی سونیا کیڑا گناہ ہو گیا اور ستر سوار کہنے لگا جامی تیرے کو گناہ کوئی نہیں ہویا تیرے تے رب دا اتنا فضل اتنا کرم ہے تیرے صدقے کملی والا مینوں 3 بار مل گیا ہے میں کملی والے دی بارگاہ چ عرض کیتی کملی والیا سونیا وجہ کی ہے جامی نو مدینے کیوں نہیں آن دے رہے نبی کریم نے فرمایا او دا عشق نہیں عروج تے آ گیا ہے اگر یوں ساڈے مدینے آ گیا سانے روزے چو باہر نکل کے او دے نال سلام لینی پہ جانی فرمایا او دا عشق اتنے عروج ہوتے بے اس واسطے کہہ رہے ہیں جامی مدینے نہ آویں گرامی قادر آبا دے اندر ایک ایسا اصول مرتب فرما دیتا اج شریعت مصطفیٰ دا اصول ہے کہ اگر کوئی ناراض ہے او دے بوے تو جا کے او دے کولو معافی منگو فرمایا کہ حقوق العباد دی معافی نہ ہوئے گی اللہ بھی معافی نہیں دے گا فرما حقوق اللہ دی معافی مل جاندی ہے مگر اللہ بھی اتنی دیر تک معاف نہیں فرماندا فرما جب تک حقوق العباد دی اگر کسی نے ناراض کیتا ہوئے او دے کولو جب تک معافی نہ منگیے شریعت مصطفیٰ دا اصول ہے کہ اگر باپ ناراض ہے او دے کولو معافی منگو گے تے اللہ راضی ہوے گا اگر ماں ناراض ہے او دے بوے تو جا کے معافی منگو اگر کوئی یار سجن کو بیلی کو رشتہ دار کو
संगी को साथी फरमाया कि अगर कोई नाराज हो जाए उहदे बूहे तो जाके माफ़ी मंगो। अर्ज की या अल्लाह जेड़ा नाराज होवे उहदे बूहे तो जाके माफ़ी मंगीए। तो या अल्लाह जे कदे तेनों नाराज कर बैठिए, ए मौला दिन भी तेरे गुनाह करने हैं, रात भी गुनाह करने हैं, तो या अल्लाह जे कदे तू नाराज हो जाए तो या अल्लाह केड़े बूहे तो आके माफ़ी मंगीए। अल्लाह करीम ने कुरान मजीद फुरकान हमीद दे अंदर वो दरवाज़ा वो चौखट दसीए कि अल्लाह फरमांदा है बंदिया कदे मेरा गुनाह कर लवे तो किहड़ी बारगाह च आके माफ़ी मंगनी है। सानू हुक्म है जेड़ा नाराज है उहदे कोलों जाके माफ़ी मंगो। तो जो अपनी वारी आई अल्लाह ने उसूल बदल के रख दिता। हुण मैं जल्दी जल्दी पढ़ा कुरान, जे तुसीं बोलो सुभान अल्लाह। ते ये मैनू भाई अल्लाह रखा साहब बैठे ने, उन्होंने नाम रशीद भाई और दीगर इन्होंने मैनू कहना हफज जी साढ़े महल्ले आउंदे हो तो कहते हो हाथ उठा के उच्चा बोलो सुभान अल्लाह। तो अपने थोड़े बोलते कोई नहीं, लांबा नहीं दवाना, हाथ उठा के बोलना सुभान अल्लाह। मैं तुहानू अगे भी अर्ज किया है वक्त थोड़ा है, और जेडे चादर च हाथ छुपा के बैठे हो, जेडे हवा नहीं लगाना चाहते, मेरे वास्ते नहीं अल्लाह रसूल के नाम वास्ते हाथ उठा के बोलिए सुभान अल्लाह। जेडे चाहते ने कि हाथ क़यामत वाले दिन गवाही देन ते बोलन या अल्लाह इन्हों माफ़ी दे दे, महफल च बह के तेरे महबूब के नाम ते उच्चा कर कर कहंदा रहा सुभान अल्लाह। अजे भी जिन्हें कसम नहीं तोड़ी मेहरबानी फरमाओ, जेड़ा घरों लड़ के आया वो ना बोले सुभान अल्लाह, ते जेड़ा राजी राजी आया हाथ उठा के बोले सुभान अल्लाह। अल्लाह करीम ने इरशाद फरमाया वलो अन्नहुम इज़ ज़लमू अनफुसहुम वलो अन्नहुम इज़ ज़लमू अनफुसहुम जाऊक फस्तगफरुल्लाह वस्तगफर लहुमुर रसूल लवजदुल्लाह तव्वाबर रहीमा। अल्लाह ने इरशाद फरमाया बंदिया जेड़ा नाराज है ओदे बूहे तो जाके माफी मंग फिर राजी होवांगा। अर्ज कीती या अल्लाह जे तेनों नाराज कर लिए केड़े बूहे तो आके माफी मंगी है। अल्लाह ने फरमाया बंदिया जे कदे मेरा गुनाह कर ले मैनू नाराज कर लवे, फरमाया बूहे मुहम्मद दे आ जा। अर्ज कीती या अल्लाह कमली वाले दे बूहे ते आके की करिए, फरमाया मेरे बूहे ते यार दे बूहे ते आके मेरे कोलों माफी मंगी आ जे। अर्ज कीती या अल्लाह तेरे कोलों माफी मंग ली, क्या माफी मिल गई है? फरमाया जाओ का फस्तगफरुल्लाह वस्तगफर लहुमुर रसूल, फरमाया मेरे यार दी बारगाह च आके मेरे कोलों भी माफी मंग। फरमाया जे मेरा यार तेरी सिफारिश कर देवेगा, फरमाया मैं भी तेनू माफ कर देवांगा। फरमाया मेरे यार दे बूहे ते आके माशाअल्लाह भाई हाजी मोहम्मद अनवर साहब और हाजी मोहम्मद अशरफ साहब माशाअल्लाह तशरीफ लेके आए। डॉक्टर मुख्तार साहब असी वेलकम कहने हैं, खुश आमदीद। अगे आ जाओ भाई साहब किबला इत्थे माशाअल्लाह करीब आ जाओ। मैं अर्ज कर रहे हैं अल्लाह फरमांदा है मेरे यार दे बूहे ते आ जाओ, या अल्लाह सारे गुनाह लैके आ जाइए। अल्लाह ने फरमाया हाँ लखां गुनाह लैके मेरे यार दे बूहे ते आ जाओ, मैं तुहाडे गुनाहां दे पहाड़ नहीं वेखांगा, अपनी रहमत दी बहार वेख लवांगा। अच्छा भी जेड़ा जेड़ा थक गया ना हाथ उठाया भला भाई माशाअल्लाह, जाग दे हो बे सारे हाथ उठा के बोलो सुभान अल्लाह। माशाअल्लाह भाई माशाअल्लाह। अल्लाह करीम फरमांदे ने मेरे यार दे बूहे ते आ जाओ। मुसलमानों में अगर इदी मज़ीद तशरीह करा वक्त दरकार है, आओ किसी आशिक दी जुबानी अर्ज कर देवा कि रब दा गुनाहगार जे कर ले नबी नु याद, रब दा गुनाहगार जे कर ले, रब दा गुनाहगार जे कर ले नबी नु याद, रहमत कवे हुजूर दी आ मैं छुड़ा लवा, रहमत कवे हुजूर दी आ मैं छुड़ा लवा, रहमत कवे हुजूर दी आ मैं
چھڑا لواں. پتہ لگیا کملی والے فرما رہے لکھاں گناہ لے کے میری بارگاہ چ آ جاؤں. فرمایا اللہ میری بارگاہ دی حاضری دا صدقہ گناہ معاف فرما دے گا. اس واسطے تیرے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی. فرمایا جڑا میرے روزے تے آ کے حاضری دے گا فرمایا دی شفاعت محمد واجبی ہو جائے گی. فرمایا جتنے بھی گناہ لے کے آ جاویں فرمایا میری بارگاہ دی حاضری. فرمایا ایک باری گناہ دی معافی مانگ کے میری بارگاہ چ جھک جا. فرمایا میں تینوں اللہ دی بارگاہ چ معافی لے کے دے دیواں گا. نبی کریم دی حدیث بھی دس رہی ہے میری بارگاہ دی زیارت کرنے والے تے میری شفاعت واجبی ہو جاتی ہے. عرض کیتی یا اللہ کچھ وڈے گناہگار نے کچھ چھوٹے گناہگار نے یا اللہ کے ہاں سارے دی معافی ہو جائے گی. فرمایا تیرے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی. فرمایا محمد شفاعت فرمایا میری امت وڈے وڈے گناہگاراں واسطے وے. پتہ لگیا او بارگاہ اگر کوئی سیاکار جاوے سیاکار رہندا ہی نہیں گناہگار جا کے گناہگار رہندا ہی نہیں بلکہ رب دی معافی دا حقدار بن جاندا ہو جائے. لوگوں اس بارگاہ دی حاضری دے لوگ اج بھی رو رو کے دعاواں منگدے نے یا اللہ اج بھی سانو مدینے دی حاضری واسطے بلا لے یا اللہ قدر سونے دے دیدار واسطے بلا لے. لوگوں اج بھی جڑا لکھاں وار بھی چلا جاوے پھر بھی کہندا یا اللہ ایک باری پھر بلا لے. نواں عمرہ کر کے آئے نے اشرف سانو پوچھ لیا جے اج بھی جڑے لکھاں وار ہو کے آندے نے آخری ویلے پھر کہندے نے کملی والیا سونے مرن تو پہلے ایک باری پھر اپنی بارگاہ چ بلا لویں. سونے ایک باری پھر اپنی بارگاہ چ بلا لویں. پتہ لگی ایتھے تے ہر روز فرشتے آ کے حاضری دیندے نے. جڑا فرشتہ ایک باری آ جاوے قیامت تک اودی حاضری دی واری نہیں ہوندی. ایتھے کملی والے دا غلاماں نال پیار ہے سونا مڑ مڑ کے پھر غلاماں نو بلائی پیا جاندا. اے سونے دا غلاماں نال پیار نہیں تے ہور کی ہے. ویکھو نا جڑا فرشتہ ایک واری آ جائے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام نو بارگاہ چ حاضری دیندا ہے. جڑا ایک واری آ جاوے قیامت تک او دی واری نہیں ہونی. کملی والے دا غلاماں نال پیار نہیں. ویکھو نا کہ ساجد بھائی ورگے اشرف صاحب قبلہ ورگے انور صاحب قبلہ ورگے بار بار اس بارگاہ چ جا رہے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو. اس دردی قدر پوچھنی جے تے عاشقاں نو پوچھو جڑے دن رات رو رو کے دعاواں ہی اللہ دی بارگاہ چ منگدے نے یا اللہ سانو اپنے محبوب دے دوارے تے بلا لے. حضرت امام احمد بن حنبل پہلی بار حضور دے مدینہ طیبہ گئے سرکار دے در دولت تے گئے نا مدینہ طیبہ دیاں گلیاں. توجہ اب دی میرے بل ہوے گی تے پھر بات سمجھ آوے گی. توجہ ہے بھائی روند نہ مارو. جڑا ہاتھ نہ لے کے آئے ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ. تسی سمجھ دے ہو رہے اچھا بولے تے کدھر ساڈے تے موت ہی لاحق نہ ہو جائے. نہ نہ اچھی بولے جے شہید ہوندا تے مولوی صاحب تو پہلے شہید ہوندا. نہ نہ ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. گرامی مرتبہ حضرات حضرت امام احمد بن حنبل پہلی بار مدینے گئے. ہر قدم تے مدینے دی مٹی چومدے نے ہر قدم تے مدینے دی مٹی چومدے نے. مرید تے شاگرد کہن لگے لجپال وجہ کی ہے ہر قدم تے مدینے دی مٹی کیوں چومدے ہو؟ آپ فرمان لگے گزرن والا ہو رے کدوں دا گزر گیا ہے اج بھی میں مدینے دی مٹی چومنا وچوں یار دیاں خوشبوواں آوندیاں نے وچوں محبوب دیاں خوشبوواں. اور حضرت شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ ارشاد فرماتے نے اج بھی انہاں فضاواں چ جا کے اگر کوئی سال ہوے نا تے انہاں ہواواں وچ اج بھی کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے ساماں دیاں خوشبوواں آوندیاں نے. گرامی قادر احباب اے تے خوش قسمت نے جڑے جا رہے نے انہاں نوں پاؤ اے جڑے خوش قسمت نے جڑے جا رہے اللہ دی بارگاہ دے اندر دعا کرنے یا اللہ ہر ایک غلام نو اپنی بارگاہ دے وچ آون دی یا اللہ ضرور توفیق عطا فرمائی. جڑا محمد دا غلام دن رات تڑپدا ہے نا تیری بارگاہ دی حاضری واسطے یا اللہ زندگی چ ایک مرتبہ نو اپنی بارگاہ چ ضرور بلائیں. اسی نہیں بڑے بڑے عاشق ایسے جڑے دن رات دعاواں منگدے رہے یا اللہ سانو کریم آقا صلی اللہ علیہ وسلم دے در دولت دی حاضری نصیب فرما. انہاں وچوں بس ایک دا ذکر کریے اذان دا بس وقت قریب ہے ایک دا ذکر کرنا ہے.
عشق دی نگری دے تاجدار نے حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ تعالی علیہ آپ نے ہر روز حضور دی بارگاہ دی اندر سنیا بھیج دینے ہر روز حوانو آخ دینے نسیمہ جانی بے بتہا گزر کن زی احوالم محمد را خبر کن ہر روز حوانو سنیا دینے تے آخ دینے اے سویر دیگے ٹھنڈیے ہواوے جدو یار دے روزے تے جامعین تے جا کے میرا سلام آکھیں یار دے روزے تے جا کے میرا سلام آکھیں ہر روز حوانو سنیا دینے کملی والے دی بارگاہ چا میرا پیغام دیویں عشق سی نا عشق دا پامبڑ اتنا تیز ہویا ایک دن کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ رو کے التجامہ پہ کر دینے سونے تیری بارگاہ چ سارے یاد ہے کملی والے یاد کدے میرے تے بھی کرم فرما میں بھی تیری بارگاہ چ حاضری دیواں تو میرا ایمان کہندا کملی والے دی بارگاہ چ التجامہ کر دی ہون گے سنو جے میرے دکھڑے تے سناوا یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناوا یا ساجد بھائی تے مدینہ طیبہ جا کے سرکار دے مواجہ شریف دے سامنے کھڑے آئیں کہ اپنا سلام عرض کرنگے اسی بھی انہوں نے پیغام دینے اس محفل دا بہانہ بنا کے اسی بھی نبی کریم دی بارگاہ چلتے جاواں کرنے کملی والیا سونے آئی عمر گزر دی جا رہی ہے کملی والیا دولت کم نہیں ہوندی سونے تیرا عزت کم ہی ہوندا تیری کرم نوازی کم ہی ہوندی ہے اج پھر کے ویکھ لو لکھاں کروڑاں دے لوگ مالک ہی ہونگے مگر یار دی بارگاہ دی یہ حاضری دی توفیق نہیں ہوئے گی پر نبی کریم غلامات غریبات کرم فرمائی جا رہے ہیں اسی بھی ذرا کملی والے دی بارگاہ چلتے جاواں کریے تے آکھیے کی سنو جے میرے دکھڑے تے سناوا یا اچھا بھی جیڑا جیڑا سنی ماں دا پتر بیٹھا نا انج کر کے ہاتھ اٹھایا بلا بھئی اللہ رسول دے ناتے ہاتھ اٹھایا جے سجے کھبے بیکھو کیڑا کیڑا سنی بیٹھا جے یا رسول اللہ کہنا سنی دی پہچان ہے سارا شیر نہیں مجھے آکھا نا یا رسول اللہ سارے مل کے میرے نار پڑھئے گا سنو جے میرے دکھڑے تے سناوا یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناوا یا سنو جے میرے دکھڑے تے سناوا یا رسول اللہ جے آکھو میں بھی سونیا کملی والے اج کرم فرماویں جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ رود نام رو ہاتھی اٹھا کے یا رسول اللہ دیاں صداوائیان تے آنکھو تے مدینے میں بھی آواں یا حضرت عبد الرحمن جامی ہر روز روندے نے آخدن کملی والے ایک واری بلا لے سونیا ایک واری بلا لے اللہ نے حضرت عبد الرحمن جامی تے کرم نوازی فرما دیتی کملی والے دی بارگاہ چو ایزن بھی آگیا ایک دن باہر قافلہ جا رہا انہوں پوچھ دن قافلے والیوں کتھے جا رہے ہوں انہوں یا کہ اسی مدینہ طیبہ جا رہے ہوں کہنے لگے ذرا ٹھہر جو میں نوی نال لے کے جایا جائے حضرت عبد الرحمن جامی تیاری کر کے مدینہ طیبہ دے اس قافلے دے نال مل گئے قافلہ مدینہ طیبہ ول جا رہے ہوں دل بڑا راضی ہے میں یار دے روزے تے جاواں گا لوگوں سارے قافلے دے نال بڑے جھوم دے جا رہے ہیں جڑے ویلے رات پہ گئی قافلہ رک گیا ساری رات تارے گن دیاں گزاری لوگوں جڑے ویلے سویرے ہو گئی فرمان لگے قافلے والیوں اٹھو مدینہ چلیے
حضرت عبد الرحمان جامی قافلے دے نال جا رہے لوگوں جڑے ویلے مدینہ طیبہ دی جو تو باہر قافلہ رک گیا ادھر قافلہ رک کے جڑے ویلے ٹرن لگا اچانک ایک شتر سوار آیا آ کے کہن لگا اے قافلے والے ہو تہاڈے قافلے وچ کوئی عبد الرحمان مولوی عبد الرحمان جامی تے نہیں سارے قافلے والے ایک دوسرے ول ویکھدے نے حضرت عبد الرحمان جامی فرماندے نے خیال آیا مینوں تے جان دئی کوئی نہیں مینوں پہچان دئی کوئی نہیں او کہن لگا تہاڈے وچوں عبد الرحمان جامی کون ہے فرماندے نے خیال آیا مینوں جاندا کوئی نہیں انہیں تیسری بار آکھیا کملی والے دا پیغام لے کے آیا تہاڈے وچ عبد الرحمان جامی کون ہے حضرت عبد الرحمان جامی کہن لگے مینوں تے جاندا کوئی نہیں پر کملی والیا جنوں کوئی نہیں جاندا انہوں تسی جان لیندے سونیا تیری بارگاہ والے آ رہے ہیں کملی والے اکلی سلام دیو غلاموں عبد الرحمان جامی کہن لگے دسو نا کملی والے دا کی پیغام ہے او شتر سوار کہن لگا عبد الرحمان جامی نبی کریم دے روزے دا پہرے دار سرکار نے فرمایا جا جا کے پیغام دے دے عبد الرحمان جامی ساڈے مدینے نہ آوے ساڈے روزے تے نہ آوے عبد الرحمان جامی فرما دے نے چیخاں نکل گئیاں فرما نے خیال آیا سونیا میں تے دعاواں منگدا رہیا کملی والے ایک باری کرم فرما دے سونیا کیڑی غلطی ہو گئی ادھر قافلہ ٹر پیا عبد الرحمان جامی ترلے مار دینے رو کے عرض کر دینے کو منو بھی نال لے جاؤ کو منو بھی نال لے جاؤ قافلے والے جا رہے نے آپ نے کی کیتا انہاں قافلے والیاں دیاں بکریاں دے اجڑ وچ آ کے انہاں بکریاں دے وانگ پہ ٹر دے نے مینوں کوئی ویکھے نا میں بھی یار دے روزے تے چلا جاواں او پھر شتر سوار آ کے کہن لگا جامی نبی کریم فرما رہے مدینے نہ آیا ہوئی حضرت عبد الرحمان جامی اس اجڑ چوں باہر نکل کے روئی جا رہے لوگوں قافلہ ٹردا جا رہا آپ نے کی کیتا قافلے والیاں دے آ کے بستریاں چ چھپ گئے مینوں کو ویکھے نا میں بھی یار دے روزے تے چلا جاواں او تیسری باری شتر سوار آ کے کہن لگا جامی نبی کریم دا پیغام مدینے نہ آیا ہوئی حضرت عبد الرحمان جامی اس شتر سوار دے قریب گئے جا کے کہن لگے مینوں انہاں تے دس میرا قصور کی ہے سرکار دی بارگاہ چ عرض کرنی سی سونیا کیڑی غلطی ہو گئی سونیا کیڑا گناہ ہو گیا اور شتر سوار کہنے لگا جامی تیرے کو گناہ کوئی نہیں ہویا تیرے تے رب دا اتنا فضل اتنا کرم ہے تیرے صدقے کملی والا مینوں 3 بار مل گیا ہے میں کملی والے دی بارگاہ چ عرض کیتی کملی والیا سونیا وجہ کی ہے جامی نو مدینے کیوں نہیں آن دے رہے نبی کریم نے فرمایا او دا عشق نہیں عروج تے آ گیا ہے اگر یوں ساڈے مدینے آ گیا سانے روزے چو باہر نکل کے او دے نال سلام لینی پہ جانی فرمایا او دا عشق اتنے عروج ہوتے بے اس واسطے کہہ رہے ہیں جامی مدینے نہ آویں گرامی قادر احباب کوئی عبد الرحمان جامی نہیں حضرت عبداللہ رفاعی ایسے اللہ دے ولی سن حضور دے روزے تے گئے تے جا کے رو کے عرض کیتی سونیا دو تریون تے نان کے مل دے نہیں کملی والے بہتا نہیں منگدا ذرا ہاتھ اپنی قبر چو باہر نکالیا جب میں ہاتھ دی زیارت کراں حضرت عبد الرحمان جامی رحمت اللہ علیہ دا عشق ایسا اور حضرت عبداللہ رفاعی دا عشق کیسا غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اس ویلے میں بھی حضور دے روزے تے سرکار دے روزے تے حاضر ساں فرماندے نے جدو عبداللہ رفاعی نے انہا عرض کیتا نا سرکار دی بارگاہ چ سرکار دا ہاتھ قبر پاک چو باہر آیا اے میں بڑی ذمہ داری نہ عرض کر رہی ہوں قبر پاک چو ہاتھ باہر آیا فرماندے نے ایک عبداللہ رفاعی دے صدقے اے لکھاں ہزاراں لوگاں نے سرکار دے ہاتھ دی زیارت کیتی پتہ لگ گیا تڑپ پکی ہوئے تے سونا بلا ہی لیندا ہے اللہ دی بارگاہ دے اندر دعا اللہ تعالیٰ اے جڑے بھائی جا رہے انہاں دا سفر مزید مبارک فرمائے اللہ آسانیاں بھی پیدا فرمائے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین